سلام یا حسین یا حسین علیہ السلام۔ دعا برائے تنزیل نور امامت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم کل ولی کا حجت ابن الحسن العسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام۔ نزیلو کا ہے سو متجاہت رکابی وضعف کا ہے سو کنتو من البلاد۔ یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین۔ یا مسخر سخر لی بحق دم المظلوم علیہ السلام۔ رب صلی علی محمد وآل محمد وعجل فرجہم وسہل مخرجہم۔ ذکر پاک دی مزید مقبولیت واسطے کوشش کرو صلوات خوشیاں۔ صلی علی محمد وآل محمد۔ مریض مومنین دی شفا یابی، مرحومین دی مغفرت، ملت شہداء دے بلندی درجات، اسیران دی رہائی، عزاداری اور عزاداران دے تحفظ دی خاطر اہل بیت رسالت تے واجب سمجھ کے سارا مجمع صلوات کرو۔ تسی بھائی میرے علم کھو، تسا ادھے ویک سو سارے پیچھے ویک سو۔ ذکر پاک دی پاک وارث حبیبی دے روح پاک دے ورود دے استقبال سر جھکا آنکھاں بند کر کے اونچی صلوات پڑھو۔ صلی اللہ محمد وآل محمد۔ مالک اللہ 14 دی عزت دا صدقہ شرفا دا ذکر پاک اچ تشریف لے آیا۔ بانیان مجلس ازاد تمام بادشاہ دے دیگر مداخانہ دی نوکری حقیر دے ٹوٹے پھٹے الفاظ عزت والی بارگاہ وچ قبول اور منظور فرمائے۔ الہی آمین۔ دعات آمین ضرور آکھے کرو۔ علی بادشاہ مومن نال وعدہ کیتا ہے جیڑا دوجے مومن واسطے منگے میں علی وعدہ کرنا انہوں اپنے واسطے منگنا نہ پوسی میں علی عطا کر سکتا۔ جو علی تو خیرات وصول کرنا چاہے وہ مومن واسطے آمین آکھے۔ جو مریض کربلا دا صدقہ مالک شفائے کاملہ عطا فرما۔ توڑا بھلا ہوئے جو بے اولادن مالک اللہ باب الحوائج شہزاد علی اصغر دا صدقہ اولاد نرینہ نال آباد فرما۔ جو تندستن مالک رزق وسیع عطا فرما۔ جو پریشان مظلوم کربلا دے آخری سجدے دا صدقہ پریشانیاں دور فرما۔ الہی آمین۔ جو دار فانی چھوڑ گئے مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ آمین دی آواز منبر تک پہنچے، پتہ لگے ہر دل دی تڑپ خواہش حسرت ہے موت تو پہلے حضرت امام حسین علیہ السلام دے ہر ماتمی عزادار نو بیت اللہ دا حج اور کربلا دی زیارت نصیب اور اچھی آمین آکھن دی کوشش کرو۔ زندگی دے آخری ساہ تک علی ولی اللہ پڑھن والے دا ہاتھ کسے کمینے دا محتاج نہ ہو۔ الہی آمین۔ جھگڑے مک جا سن جدو مالک پاک حکومت سنبھال سن بنیاز اللہ اپنی عزت دا صدقہ آیت اللہ العظمہ شہنشاہ معظم بقیت اللہ العظم شریک القرآن امام الانس والجان صاحب العصر والزمان علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما۔ الہی آمین۔ دعاوں قبول ہونے واسطے دو معصومین دیاں حدیثاں مالک پاک فرما رہے ہیں اتنے تک دعا دی قبولیت رکی رہندی ہے جتنے تائیں دعا منگن والا دعا دے بعد سچودہ تے صلوات نہ پڑھے۔ قبولیت دی سند سمجھ کے اونچی صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اجازت ہے میں اس تھکے ماحول تھوڑا جیا وقت مظلوم دی نوکری جناب دے پیش کرا۔ ہر چیز تو بے نیاز ہو کے نماز عشق دی پہلی رکعت یعنی فضیلت والا حصہ میرا دل ہے میں ریت دے سامنے سردار دا تھوڑا جیا ذکر کرا۔ جس بادشاہ دے نام پاک نال تساں تے میں اٹھایا جامنے
میں سادات مومنین نو اس مالک پاک دے ظہور دے تھوڑے جے حالات سناواں، او دے بعد حکم دی تعمیل ایک سطر دکھ دی اور طالب دعا۔ جمعہ دی ڈھلی ہوئی رات اسی، بیت اللہ دی چھت اسی، لازم نہیں جو وار جمعہ ہوئے ہو سی نہیں تے جمعہ بن جاسی۔ تواڈی زندگی ہوئے میرا تے اتنے وقت مجلس سنن دے بعد تواڈا بہ جانا ہی کافی، تے تسا تھوڑی جی عبادت کر لی تو نماز دے درجے چ اضافہ ہو جاسی، وگرنہ میں راضی۔ بھائی دے حکم دی تعمیل ہوگی، تواڈیاں زیارتیں ہو گئیاں، وعدہ وفا ہو گیا، اتنا ہی کافی۔ لازم نہیں جو دن جمعے دا ہوئے، مگر بھائی جان مرزا صاحب جمعہ بن جاسی۔ وہ دی وجہ بادشاہ امام زمانہ علیہ السلام دا ایک لقب ہے جمعہ جمع کرنے والا۔ جس دن ظہور فرمائے سن اللہ دی مخلوق جمع کر کے اوہی دن میرا مالک جمعہ بنا دے سی۔ او مالک دے ظہور والی جیڑی بھی شب ہو سی، دی ڈھلی ہوئی رات ہو سی، بیت اللہ دی چھت ہو سی، اور عالمین وچ بیت اللہ صرف ایک ہے جس دا نام ہے خانہ کعبہ، جندے تے قرآن دی نص ہے۔ وہ اللہ دا صرف بھائی جان ہک ہی گھر رہے، باقی 27 چک تو مکہ تک ہر بنی ہوئی مسجد کعبہ دی شبیہ ہے۔ آخر تے شبیہاں برآمد ہونیاں، تساں احترام بھی کرنے، ماتم بھی کرنے، پھر فتویاں دا سامنا بھی کرنے۔ آؤ اصل گھر ہے اللہ دا کعبہ، باقی ہر مسجد ہے شبیہ۔ جس بندے دے نظریے شبیہ بنانا بدعت ہے، اج دے بعد نہ چندہ منگے، نہ مسجد بناوے، نماز پڑھن روز کعبے جاوے۔ مالک سلامت رکھیں، تواڈے ہاتھ اونچے رہیں، حیدری سیدائے ہاتھ محتاج نہ ہون۔ میں بسم اللہ کراں، سیدادہ ذکر پاک دی قسم، میرے اسے دی بات نہ بھی ویکھنا میرے آلے، اے رعایت کوئی نہیں، بولن دی چھٹی ہے بے شک نہ بولو، مگر امام زمانہ علیہ السلام دے ذکر چ دائیں بائیں ویکھ کے اپنی اور میری عبادت خراب نہیں کرنی، چونکہ حکم ہے بھائی جان واجباً ہر محفل وچ ولی الامر علیہ السلام دا تذکرہ شیعہ تے واجب ہے۔ جدے نام نال اٹھنا ہے مدہ ذکر کرنا تے تسا صرف سجے کھبے ویکھو تو اے بات برداشت، داد نہ دے سو نہ داد دی زندگی وچ منت کیتی ہے نہ پھر کرنی، جتنی نصیب وچ ہے اتنی عبادت کر سو، صرف دائیں بائیں ویکھ کے نال والیاں دی عبادت خراب نہیں کرنی۔ بیت اللہ دی چھت، جمعہ دی ڈھلی رات، ظاہراً امام زمانہ علیہ السلام دا بھائی جان عام جی عربی لباس، عام تو مراد عمومی، جیڑا عرب دے لوگ عام حالات وچ پہندے نو لمبا جیا چوگا، تے ظاہراً او عام ہو سی، حقیقت وچ او قمیض ہو سی جیڑا احد وچ محمد مصطفیٰ دے بدن تے ہے، جیڑا جنگ احد وچ پاک نبی پایا، دند مبارک زخمی ہون دی وجہ تو خون لڑ کے اس قمیض تے لگیا، او خون انہیں لگی ہوئے ہو سی، او چوگا او قمیض پائے ہو سی، سر تے محمد مصطفیٰ دی سرداری والی پگ رکھی ہوئی ہو سی، یعقوب دی نالین، ایوب دا کمر بند، گھبرائے تو نہیں بیٹھے، بادشاہ دا ظاہری حلیہ جڑا تساں انشاءاللہ ویکھنے او میں توانوں سناون لگا، یعقوب دی نالین، ایوب دا کمر بند، سلمان دی انگشتری، موسیٰ دا عصا، علی دی ذوالفقار، اللہ دے عرش تو نازل ہوئے دوویں ہتھیار دوواں ہتھاں چ بلند کر کے ڈھلی رات لے بیت اللہ دی چھت تے امام قدم رکھ کے اعلان کر سمجھیدا جتھے انتظار پہ کر دے او کعبہ پہنچے، اللہ میں خروج دا اذن عطا کر چھوڑیا۔ بھائی مالک سلامت رکھنے، بادشاہ تواڈیاں عزتاں چ اضافہ فرماویں۔ بات تو سمجھی وہ پہ بادشاہ دے ظہور پاک دی خبر ہر مومن تک پہنچی، توجہ ہے جی ذکر والے پاس، میں پھر عرض کر رہے ہیں، مالک دے آمد دی اطلاع ہر عزادار تک پہنچی۔ ایک صلوات اونچی آواز نال پڑھ لو۔ تے اللہ کرے تو سامی کعبہ چ پہنچو، ہن جڑے اس دعا تے آمین نہ کہ اس نال کو میں جھگڑا کر سکدا، چلو میں پھر دعا منگدا بھئی بادشاہ پیغام بھیجن ایو اج والی رات ہوے شالا، میں گیا کہ نہ لازمی نہیں جو رات جمعے دی ہوے مولا جمعہ بنا لمنے، کعبے دی چھت تے بادشاہ دا ظہور ہوے، امام بارگاہ دے دروازے جبریل آ کے آکھے 27 چک کے مجلس سنن والے چلو تانوں امام سدیا، بھائی اتنا ہی تو وقت لگتا ہے تے متا گھبرا جاؤ، بھئی اساں تے سنے آئی مولا دی کل فوج ہے 313 تے 313 نالو تے ڈھیر بندے ہون بھی اتھے بیٹھے
تے اساں یہ بھی سنے ہیں جو 29 متقی مولا پشت کعبہ چو برآمد کرنے جنہ دے وچ اصحاب کعب بھی ہونے جنہ چ حضرت سلمان بھی ہونے تے اساڈی دے وچ گنجائش کوئی نہیں. میں اشارہ کرنا ہے تے ویکھنا ہے کیڑا کسے خاطر بیٹھے کیڑا صرف ذکر دی خاطر بیٹھے. سار چاہو تے میں 70 حوالے کراں. وہ 313 فوجی نہیں بھائی جان، وہ 313 میرے بادشاہ دے جرنیل تے جے اشارہ سمجھ گئے تے عبادت پوری ہو جاسی. انہاں 313 جرنیلاں چوں ایک جرنیل دریائے سندھ دے کنارے تو اٹھنا ہے. شاباش تواڈے ہاتھ سلامت ہوے. پاک بی بی تواڈے تے راضی ہوے. نال تواڈی سمجھ نو سلام جی. بسم اللہ کرم. تے اللہ کرے ہون دعا کرداں جو سارے دے ہاتھ بلند ہو گئے. اللہ کرے اسے سندھ دے کنارے تو اٹھن والے جرنیل دی قیادت وچ اے سارا مجمع امام زمانہ دی سپاہ شامل ہوئے. بادشاہ فرمائے دن مت ہن ذہن وچ خیال آوے کسے بچے نو سوچ آوے جو ایتھوں مکہ سفر بڑا ہے، ویزا لواونا پوندا ہے، جہاز دا ٹکٹ لونا پوندا ہے، تے پھر کدے جا کے بندہ کئی دنوں بعد پہنچدا ہے تے مولا دے ساتھ تے فوراً جانا ہے. ایک تو ٹیکنالوجی مفقود ہو ویسی، مشینہ ساکت ہو ویسے، ہوا وچ اڈن والا لوہا روک ویسی. یہ جہازاں دا اڈنا علائم الظہور ہے، لوہے کا ہوا میں پرواز کرنا یہ علائم ہے. جب ظہور ہو جاسی یہ جہاز اڑ نہ سکسن، یہ گڈیاں چل نہ سکسن، یہ ٹیکنالوجی روک ویسی، یہ موبائل ہو ویسن بند. امام فرمائیں گلوبل ویلیج سائنس آدھی ہے نا، دنیا ایک چھوٹا جی گراں بن سی. وہ گراں ادا ہی بننے جدا مالک ظہور فرماؤنا ہے. تے گراں دے ایک کونے تو ساتھ مارو تو پہنچدا تائیں دیر لگ دی کوئی نہیں. تسا توجہ رکھو تے میں نتیجہ پڑھا. بادشاہ فرمائیں دن جس بندے اپنی زندگی ساری زندگی روزانہ نہیں صرف ایک دفعہ میرے ظہور دی خلوص نال دعا منگی. وہ خلوص دی علامت کیا ہے؟ اسی دعا منگتے ہیں مولا رزق دے، زندگی دراز کر، مولا اولاد دے، کاروبار برکت ہوئے، تے آخر تے دعا منگتے ہیں مولا دا ظہور ہوئے. انجی ہے. بادشاہ فرمائیں دن اس وقت میرا ظہور قریب ترین ہوگا جب ہر مومن کی پہلی دعا میں ہوں گا. کیا بات. ایک دفعہ تینج ہوئے تو اڈا بھلا ہوئے. اتنا وقت مسلسل ذکر پاک سنن دے بعد پھر اتنی عبادت سوچ ہی نہیں سکتا. بھائی جان حصہ مل گیا، مرزا صاحب راضی رہنا، امشاہ جی قبلہ راضی رہنا، حصہ ہو گیا، عبادت دی تکمیل ہوگی. بادشاہ فرمائیں دن ایک دفعہ منگی ہوئے خلوص نال دعا، وہ بندہ مر جاوے اپنی قبر وچ ہوئے. مالک فرمائیں دن میرا وعدہ ہے وہ بندہ زندہ ہوئے ظہور والے شب بستر تے ہوئے. فرمائیں دن کعبہ دی چھت تو میرا پیغام بندے دے کنہ تک اس زبان وچ پہنچی جیڑی زبان وہ بندہ بولدا سی. شہنشاہ فرمائیں دن وہ گھبراوے نہیں، وہ دنیا دے جس کونے چ ہوئے قبر والا قبر چوں، بستر والا بستر تو پہلا قدم آگے رکھی، دوجا میں امام دی کچہری چ سی. تھوڑا بھلا حیدری یا علی علیہ السلام. دو قدمہ دے فاصلے میں حجت دی زیارت ہو سی. بھائی پریشان تو نہیں ہوئے بیٹھے، گفتگو بوجھ تو میں مولا دی عزت دی قسم میں اس وقت اتنا لمبا پڑھنا نہیں چاہتا. صرف حکم ہوئے تو میں جناب نو تکلیف دیتی، وگرنہ میں بھی احساس ہے صبح تو ہون تک اتنا وقت بندہ اپنے رشتہ دار دی اپنے پتر دی پھوڑی تے نہیں بیٹھ سکتا. تساں عشق حسین جس وقت تک بیٹھو. ایک نتیجہ اور پڑھنے او دے بعد جیڑا حکم ہے او دی تعمیل ایک سطر میں مصائب دی شروع کرن لگے. اجازت ہے اتنا ایک اور پڑھ لواں. اللہ تہاڈا بھلا کرے. توجہ رکھنا تے نتیجہ حوالے کریے پھر میں سلام کر جاواں. ایک جمع غفیر کعبہ چ اکٹھا ہو سی. چلو مولا دا ساتھ آوے تسی سارے پہنچو. یہ سارے عزادار پہنچ گئے کعبہ چ. انہاں دی قیادت کرن والے سید، پیچھے حسین دے ماتمی. میں گناہگار خاکی انسان اور تے وسیلہ لبیا کوئی نہیں. میں تساں آزاداراں دیاں جتیاں چاہ کے سادات دے پیراں لیاں جتیاں سر تے رکھ کے میں بھی پہنچا کعبے وچ. کتنا حسین منظر بیت اللہ دی چھت جہندے این مرکز وچ پہلا نازل ہویا اسے دی چھت تے آخری دا ظہور. بھائی سلامت رہو. کیا بات. جتھے پہلا آیا اتھا ہی آخری. پہلا کعبے دے این جوف وچ، دوسرا کعبے دی این چھت تے. انبیاء دے تبرکات سچی ہوئے اور انبیاء دے تبرکات بعض دا حدود عربہ مشرق تو مغرب تائیں اتنے وسیع و عریض ہیں. انہاں تے امامت دی طاقت استعمال کر کے انہوں نے مختصر کر کے
کھجور دے پتے دی بنی ہوئی ایک زنبیل ٹوکری ہے سجے موڈے تے لٹکا کے علی دی ذوالفقار نو بلند کر کے امام ویکھ رہے ہیں کون آ رہی ہے گھبرا تو نہیں گئے کس طرح آ رہی ہے کس انداز نال آ رہی ہے کیڑی نیت نال آ رہی ہے بندے اکٹھے ہوندے راسن امام ویکھ دے راسن جس لئے امام دی مرضی دا اجتماع کعبے چ ہو ویسی جیڑے بادشاہ نو مطلوب ہیں جدوں او پہنچ ویسے اتنے تک وقت ہو جاسی اذان دا دیر یا تھوڑی دا میں نے پتہ نہیں عبادت حصے دی وہ بندہ ہی کر لے گا جس ہون تک پورے دن میں فضائل والی رکعت نماز دیئے اپنے حصے دی بھائی جان عبادت نہ کیتی ہوئے وقت ہو جائے گا آزان دا تے مالک آزان دیونی ہے کعبہ دی چھاتے اگلا ایک منٹ ہر بندے دی نگاہ میرے علوے دے بعد اپنی مرضی کر لینا کعبہ دی چھاتے آزانہ دو ایک گزر گئی ایک آزان دا انتظار ہے جیڑی آزان ہو چکی دے مؤذن آئی حضرت بلال اس آزان دا دن آئی یوم فتح مکہ فتح ہویا نبی حکم دیتا جڑا ابو جہل دے گھر ٹر جائے یا اللہ دے گھر لگاوے اس نوے محمد کچھ ناکسا اللہ دے گھرے اجتماع ہو گیا بھائی جان اس ٹائم رقبہ کعبہ دا زیادہ ہائی نہیں رش ود گیا نبی فرمایا اے نوے مسلمان تے کچھ اجے کلمہ پڑھن آئے انہاں دے کلمہ پڑھن تو پہلے بلال ذرا کعبہ دی چھت جا کے ایک آزان سنا حکم نبوت دی تعمیل دوڑ کے بلال کعبہ دی چھت سوار ہویا کہ آزان شروع کرن دی بجائے دائیں بائیں ویکھن لگ گیا نبی آگیا میں آدھا آزان دے تو سجے کپے کیوں ویکھن لگ گیا بلال دے مالک اگے جتھے ہوا منہ ہوندہ اس گھر والے پاسے آج کھلوتا کعبہ دی چھت انتظار کر رہے ہیں جو میں آزان ویلے منہ کیڑے پاسے کرا نبی فرمایا گھبرا کیوں گے مجمع جدید کر نگاہ کر جدے میرا ویر علی ہے ادھے منہ کر کے آزان آتا واہ بھائی واہ سارے بولو حیدری مالک تو آڑے تے راضی اس آزان دے بعد وہ نماز یہ آزان وہ ہے جدے بارے علامہ اقبال لکھ گئے ملا کی آزان اور مجاہد کی آزان اور اس آزان دے بعد وہ نماز جہندے بھی صرف شیعہ مقتدی نہیں ہونے اللہ ایک ہور حجت زندہ کر کے چوتھے آسمان تے غیب بہائیے جنہ دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام او بھی نازل حسن عمدن صفحہ جگہ بنا کے سدھا امام دی کنڈ پیچھے کھلو سی عیسیٰ دی خواہش ہو سی جدو نماز سجدہ ہوئے جتھے قائم دے قدم ہوئے نتھے میں عیسیٰ دی پیشانی ہوئے صفحے جنبیات ملائک نو نماز پڑھا کے زندگی باقی انشاءاللہ ملاقات باقی اگلی سطر شروع کرنے لگا جس نال میرا پیار ہے جس وجہ تو ازادار رات دے اس ویلے مٹی تے بہ گئے ہر ویلے دعا منگی کرو ہن ظہور ہوئے دھوپ پالیاں قبران تے چھاں بڑھ منجے بھئی اس ہائے نالی میرے حصے دی مکمل ہو گئی چپ کر کے سن سو تو سچین دے طرح سنا جو کائنات دے شریف اجڑے کی من کائنات دے وڈے امیر غریب کی میں ہوئے دعا منگی کرو دا ظہور ہوئے جن دھوپ والیاں نو چھانتے بہامنے جن صرف مردان دے نہیں مستوران دے قتلان دے بدلے لمنے الحمدللہ رب العالمین ہاں جی دا تعلق بانی مجلس دے خلوص نالے ذاکر دے پڑھن نال جتنے خلوص نال پھوڑی وچھی اتنے آنسو آوے عزیز جس وقت دا میں آیا پتہ نہیں کتنی دفعہ بھائی جان ممبر دے نال بیٹھے مولا دی قسم میں کدی بناوٹ نہیں کہ انہیں ایک حکم دیتا ہے وہ دی میں تعمیل کرنی پہلے آسن اس قبر تے جس تے دھوپے شیعہ دے گھر جو میں ہوتا بچہ ہی سمجھ گیا اسی میں کیڑی قبر دی گل کی تھی جے نو سمجھے تے نہیں سمجھاواں قبر مدینے تے قبر سمن والی دا ہاتھ جا پاسے تو نہیں اٹھا زخمی دادی دی قبر تے ہاتھ رکھ کے نصیب چے بھائی جان تو ہر بندہ آئے کر سی امام اکسن دادی اٹھی تے 10 کون مرندے رہنی واہ بھائی واہ ماں شبیر دی تو آڑے تے راضی ہوں الحمدللہ رب العالمین حصہ ہو گئے
مدینے والی قبر دا انتقام لے کے جو پڑھن دا حکم ہے واتاسن شام دے بارو قبر تھی جدہ شام والی قبر تے آسن مدینے والی زخمی دادی نال ہو سی پتر دا ہاتھ نب کے آکسن میرا لال میرے قاتلاں چو کوئی بچ بھی بنے تخیرے میرے قاتل ایک شہر چند ادھا بدلہ ضرور لے ادھے قاتل 36 شہر سے میں صدقے ہو جاؤں ندیم بھائی مولا جان دن میں رات دس وقت اتنے تھکے مولی تصور ہی نہیں کر سکتا خوش آمد کرم بادشاہ حسین دا مجرم ہو ماں ایک خاص کرم ہے جو اس ویلے بے کے کم از کم ہائے تک کر دے بیٹھے ہو تو سا تھکے نہیں میں تھک کے وکھاما نہیں اس علی دی دشمنی ہے باو جی ولایت علی دی دشمنی ہے لوگاں اتنا علی دے پترانو نہیں ماریا جتنا دھیانو ماریا میں صدقے ہو جاؤں یہ تھاک نہ گئے ہو وہ تو ایک سطر ہور پڑھ داں دل نرم ہو من پھر میں عزیز دے حکم دی تعمیل کرائیں تے ایک وین پڑھاں بھائی جان میں کہ اتنا پترانو نہیں ماریا جتنا دھیانو ماریا پتران دی مقتل دا نام کربلا توڑی ہائے دی قسم دھیان دی قتل گاہ دا نام ہے شام میں صدقے ہو جاؤں باہر تک قضاداراں دے رون دی آواز اسے دا نام ہے مجلس بادشاہ دی مجلس او بھائی جان عبادت گاہ ہے جتھے بے کے صرف سال لونے ہی ثواب ہے تے تو ساتھ ہائے کر رہے ہو رو رہے ہو میں کہ پتران دی قتل گاہ کربلا دھیان دی شام کربلا تے شام وچ بڑا فرق ہے او فرق پڑا تے ہر بندے دی ہائے نکلے کربلا او مقتل جتھے ماما دے سامنے پترانو ماریا نے تے جے سارے تیار بیٹھے ہو تو شام او مقتل جتھے پتر دے سامنے ماما نو مار دے رہے آفرین بھائی کیا بات ہے ماں شبیر دی توڑی ہائے قبول کرے میں سوچ نہیں سکتا جو ان ذہن تیار ہو ویسے جے توڑا دل بن گیا تے ایک سطر دا اور اضافہ کرے نا کربلا پتر مارے نے شام وچ ماما ماریاں نے کربلا مرد مارے نے شام تک پردہ دارانو قتل کیتا نے جے ہائے کرن تے جوڑ گئے ہو تو کربلا تے شام وچ اے فرق ہے جتنے کربلا وچ مارے نے سب تو زیادہ حضرت عباس نو مارے نے آخر تے مظلوم کربلا دی ذوالجناح دی شبیب برآمد ہونی سندا رہندے ہو نا جو ہر کسے تو ڈھیر زخمی حسین لے آؤ میں ممبر پاک تے باوضو قرآن سر تے رکھ کے قسم چہنا ہر کسے تو ڈھیر مارے نے عباس نو مولا دے مدہ خان پڑھ دین اور حقیقت ہے جو غازی آکھیا ہی میری لاش نہیں چاونی یہ سچ ہے مگر اے ایک وجہ ہے عباس ضرور آکھے میری لاش نہ چوے ہے او دے باوجود امامت دے عدل کوشش کی تھی جو میں لاش چاواں مجلس وچ بیٹھے ہو سن سید نوکرانی دا پتر سمجھ کے معافی کرنا تے بابا جی مکان بھی چلنا حسین تا کوشش کی تھی میں عباس چاواں مگر کوشش کریں دے ان جتنے نو ہاتھ لاویں نا اتنا چوی ویندائی واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین بھائی میرے آ نوکری کرن دا دیاں جیس پہلے عزیز تو لے کے آخری بندے تائیں ہر کسے دی آئے نکلے تو وقت میں شام دی تھکی ہوئی تو پہن کے پیا پڑھتا ایک اور سطر پڑھا تے میں نتیجے والے پاسے تواڈے ذہن لے جاواں انتظار نہیں دل نرم پیا کردا میں دعویٰ کیتا ہے جتنے انو کربلا ماریا سب تو زیادہ بھائی جان حضرت عباس نو ماریا امام حسین علیہ السلام دی فوج سب تو اچا قادائی غازی دا ہائے کرن والا اتنا بلند قادائی نا عباس دا جو 2 رکابے گھوڑے تے بمیں نا پیر زمین تے خط بنیں دے کتنا ایک مسائب تو آڈا مجمع بابا جی سن سکتا ہے میں نہیں جاندہ علماء لکھے 8 فٹ تو ڈھیر قدائی جیڑے کربلا گئے اور نصیب ہوئے جیڑا سکتا ہے رات دے اس ویلے حسین دا ماتمیوں دا نوکر جھولی چھائی کھلے رونا لے نو اتنے تائیں موت نہ ہوئے جتنے تائیں کربلا نہ منجو او جوان میرا نہیں تا مسائب دا حیاء کر لے میرے آلے پاس ویک کیڑا شیعہ جس دی ہون ہائے نہ نکل سی جائندہ قد 8 فٹ تو یوچائی کربلا منجو ایک خودی قبر 4 فٹ نہ لوئی تھوڑی ہے واہ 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 مرحبا جرکم اللہ نے بڑھ دیا مجلسہ کربلا مولا دی عزت دی قسم ندیم بھائی میں سوچیا نہیں جتنا ماحول ہے جتنا سید دا خلوص ہے جتنے انو نتیجہ دیواں جتنے انو کربلا مارے سب تو زیادہ مارے نے حضرت عباس نو تے ہائے کر سکو بزرگوں تک کربلا دے بعد شام تائیں سب تو زیادہ مارے نے علی دی بڑی دھی نو
بہن نو بھرا تے بڑے مانن جدے تے مانن اس نو کربلا زیادہ مارے نے بھائی جان جنو مانن انو شام زیادہ مارے نے کیڑا شیعہ آئے نہ کرے سی تے مارے انج نے بھرا دے ہاتھ کٹ کے مار دے رہے نہ بہن دے ہاتھ بن کے مار دے رہے اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ ہاتھ نہ بنو جی ہاتھ کوئی بندہ نہ بننے ہاتھ بنے ہی فقط ماتم واسطے اللہ تمہیں جوانیاں نصیب کرے بھائی رونا لے جدے میری نگاہ بیٹھا کھلوتا ہر بندہ ماتم واسطے آزاداری واسطے تیار ہے کنجوسی نہ کریں بھائی جان ستر پوری سنا ماں اس علی دی دے جنگل چ رول کے مرن دا صدقہ ایک مومن پریشان ہے مالک دی پریشانی دور کرے ہائے تسے سونی کی تھی 36 شہراں چ مرے اندے رہن ایک واری نہیں 2 دفعہ شام بلایا نے میں نہیں پڑھتا رہنا بابا جی جیڑا شہر علی دے پتران دے لائق نائی جوانہ اتھے علی دی دین 2 دفعہ جامنا پیا چلو آئے تو سا سونی کی تھی تے میں انج پڑھ دے ماں جی میں 10 دفعہ آکھاں تو سا سنو تو سا ہائے کرو جتنی دفعہ آکھو میں پڑھ دے رہا جیڑا پتران دے لائق نائی اتھے دین 2 باری منجنا پیا جی اجا ہائے نہ کیتی انہیں تینج پڑھ دے وہاں جتھے بھراواں نال نہیں آونا اتھے بھرجائیاں نال گئی آفرین بھائی سیدہ کو کا منظور کرنے ماحول بن گئے بھائی جان ہر آنکھ جھانجے جیڑی دعا قبول نہیں نہ ہوندی جدہ ہر پاسے گریا ہوئے او دعا ذہنی رکھ کے جھولی پھیلا لی کرو اس عالیہ دے زخم اندہ صدقہ جے نو سمجھے ہونتائیں تو مولا دی عزت دی قسم امام زمانہ دی غیبت کبرا دی قسم ازادار دا حکم علی دی دھی دی شہادت سنا اس موضوع نو ندیم بھائی میں ملک چ بہت زیادہ پڑھے جو جتھے حسین پڑھیں دے اتھے حسین دی موسنہ ضرور پڑھی وے حسین نبی بچائیں تے علی دی دھی حسین بچائے نبی بچاونے سوکھیان حسین بچاونا اوکھائی دوجی دفعہ آ بیٹھی شام دے باروں ویکھنا چاہنا کون تھکیا کیڑا ماتم دا میراج کرنا چاہندہ ہے پہلی دفعہ آئی تا اپنی زر خرید جاگیر 72 گھنٹے کھڑی رہی اور یاد رکھنا جتھے عالیہ دی مزار ہے نا اللہ تو انو شام دی زواری کرائے اس ویلے رومن دا صدقہ اتنے تائیں مومن دی آنکھ موت واسطے بند نہ ہوئے جتنے تائیں بہن برامان دیاں نگریاں نہ بیٹھے جڑے شام گئے وہ جتھے عالیہ دی قبر ہے نا علی دی 60,000 دینار دی خرید کروائی آئی تے میرے جوان بھائی میرے بیٹے انٹرنیٹ دا کمپیوٹر دا دور ہے 60,000 دینار ہے 60,000 تولے سونا جدہ مجلس مکمنی گھر وان کے کدی کدی شام دا احساس گھر ریسی کیتا کرو ضروری نہیں جو کربلا تے شام صرف بندہ مجلس جو محسوس کرے گھر وان کے کمپیوٹر کلکولیٹر تے حساب کرنا 60,000 تولے سونے دی کتنی قیمت ہے تے وقت سوچ کے ہائے ضرور کر لونا جو ایک قبر واسطے کینڈی مہنگی جاگیر لئی علی دی بھی آفرین مرحبا ما شبیر دی توڑی ہائے تے پرسہ قبول کرے بس سوچے آئی جتنا اتنا حصہ مل گیا دعا جو گیا آنسو آ گئے پر چلنا ایک مکان ہوئے جو میں آد تو واد دی بھائی والدہ مسائب پڑھنے دو جیواری جاگیر چاہ بیٹھے عالیہ فرمائے سجاد جو تواڈی اجازت ہوئے تاج قاتلان دے شہر چ میں مقتول دا ماتم کر لوں ہاں اما جتنا دل نے رو وہ میں کوئی روکی ہے اما فضائے جاگیر میری پتران دی حیاتی ہوئی اے باغ میری ملکیت اے دے مرکز چے تگر نو تو سانکھ دے ہو شرین اسے 27 چک دی آبادی ہے تو آڑے پنڈ دی آبادی ہے کسے گھارے شرین ہوئے کل دیگرے لے جا کے انہوں ضرور ویکھنا دیگرے لے شرین مرجامن لگوے سی ان دے پتے کملامن لگوے سے بندے آدھن نحوست ہے قرآن دی قسم نحوست نہیں ندیم بھائی بابا جی اجازت ہوئے تو میں روایت پڑھا روایات ازا کتاب لکھن والے قلب عباس لکھنوی انہاں لکھے نحوست کوئی نہیں شام دا ملکائی دیگر دا ویلائی علی دیاں دی پیشی واسطے دربار تے بازار سجدے پیان سیدزادیاں اسے باغ چ انتظار کر دیاں پیان تے کٹھے ہوئے دے سار شرین دیاں شاخہ نال لٹکائے نے وقت اتنا استقبال کیتا نے جو کٹھے ہوئے اندہ خون شرین دیاں شاخہ تے لگیا
او دیگر دا ویلا تے قیامت دے دن تائیں دیگر لے جتھے شریع اسی پتے مرجاوے سے اے نحوست نہیں ہے درختوں کے دیاں نسل غریب دیاں واہ بھائی واہ آفرین مرحبا اندیاں نسل غریب دیاں آزادار نے اتنا حصہ چاہیے بھائی جان جتنا مل گیا وقت دیگر دا ویلا ہی جدا اسے درخت لے آلیہ نو بھرامان دی مکان ملی فرمایا اتگر تے لگوئے میرے کٹھے پتر بھرامان دا خون اما فضا وانیو ایک جو لوگ درخت نہیں کٹیا نشانی ضرور اسی میں شہیدان دیاں نشانیاں وکھا پھر حسین دا ماتم کرا ملکہ زنجبار گئے تھوڑی دیر بعد واپس آئے آلیہ میرے تو نہ سنو تے آؤ ذرا اکھی نال ویر دا معجزہ وکھو بانی مجلس سید اور مجلس کتھائیں سیدے تو پہلے ہاتھ بندنا پھر ایک اشارہ کرنا بھائی جان سخت پڑیا کدی نہیں اشارے نال پیاداں ترائے مرتبہ علی دی دی کوشش کی تھی تے زمین تو اٹھ نہیں سکے جوانوں بھرامان دے قاتلہ اتنا جگایا ہی ویڑے چنا ٹرن والی نو اتنا ٹرایا ہی جو اٹھن دے قابل نہیں رہ گئی اشارے نال تے اتنا ہی پڑھ سکتا ہی نا جدو ترائے کوششاں دے بعد اٹھ نہ سکے پھر چشم فلک پہلی دفعہ ڈٹھے جو ماں سہارا دیتا پردے چ بیٹھیوں سن میری ماما بہنا دھیاں یہ تو آڑے حصے دا لفظ ہے ضعیفی آونیں تا دھیاں ماما دا سہارا بن دیا یہ تاریخ دا پہلا واقعہ جو بڑھڑی ماں سہارا دیتا بھائی کر سکو تا زخمی دی آنکھی اٹھ گئی میں صدقے ہو جا ماں میری زندگی قربان ہوئے شالہ جوانیاں نصیب ہونے ماں دے سہارے تے ٹری پھر کچھ قدم بعد بھائی جان ایک نہیں ترائے سہارے دی ضرورت پہ گئی اور میں صدقے ہو جا ماں دو بے موسم بڑھڑے تے ایک غربت دا برکہ جان دے ہو اللہ علیہ نو دو برکے دیتن دھیاں دے پردے ہونی ایک امیری ہے ایک غریبی ہے امیری دی چادر عباس ستائی چاکبل کے دو ضلعیں دا مجمع میرے سامنے امیری دی چادر عباس تے غربت دا برکہ جناب فضا تے میں آکھے نال دو بے موسم بڑھڑے جے آئے کرو تا ایک 27 سال دا بڑھڑا دوجا 9 سال دا ضعیف پیو پورے شام تائیں دو واری دے سفر چ رات رو رو کے بڑھڑا پتر پیو دی رات بوجھ کے بڑھڑا ترائے سہارے لے کے آلیہ اوکھی ٹور کے درخت دے تلے آ پہنچن بھائی جان اسے مضمون نو جتنا چاہواں میں پڑھ سکتا ہوں تسا توجہ رکھنی ہے تے ویکھنا ہے کیڑا شریف جھولی پھیلائی بیٹھے رات دے اس والے عزاداری واسطے صف تے بیوی گئے تے دی اجے تک آئے دی خیرات وصول نہیں ہوئی او جھولی پھیلاوے آلیہ ڈٹھے شریف دا عجیب جی منظر پتے چ خون ہے وچ مظلوم دی خوشبو ہے سفید پرندن خون پران تے جھل دن پھر اپنی زبان وچ پرندے آدن ہائے حسین جدہ بھی روئے کرو آئے حسین کر کے روئے کرو شاباش آفرین مرحبا پرندے بھائی جان وین کر دین پھر مٹی تے ڈھے کے مروین دین کچھ دیر تا عالیہ عزاداری وے دے رہے وقت حسین دی عزادار جیٹی صابرائی ہائی تا بین بھرا دا خون ڈٹھا عزاداری کریں دے پکھی مردے ڈٹھے صبر دے بانت رٹ گئے زخمی ہاتھ کربلال اٹھ گئے تے عالیہ اچھا وین کیتا ہے حسین پکھی مردے وین دے نہیں بین جیندی ودی آئی جیو پہ ماں شبیر دی راضی ہونے توڑی ہائے توڑی حقوقہ منظور ہونے اے ہائی پورا تعارف جو باغچ کون آئیے بی بی آکھے حسین بہن جی لیئی تے دوسری دفعہ آگئی ہے شام اے ہائی بھائی جی پورا تعارف چوتھے درخت نال ماتمی ماتم دی تیاری کرنا سید مکان جلنا چوتھے درخت نال چھپیا بیٹھا ہی باغ دا مالی جندہ نام تاریخ والے لکھے عزیر انہوں پتہ لگ گئے جو باغ دی مالک آئیے باغچ تے آئیے پورے 4 سال دے بعد ایک بندہ نہ سمجھے میں سخت روایت نہیں پڑھنی جنہوں سمجھ آئی وہ دی مسلح تے بھائی جی آئے نکلوے سی جدہ پتہ لگسنا مالک آئیے 4 سال دی آمدن اس اکٹھی کر کے جوانہ وہ ایک گڑڑی بنائی تیری سونی حقوقاں دی قسم میں مالکہ سمجھ کے وہ گڑڑی آلیہ دے سارتے چبائی میں انجے پڑھدا رہنا آمدن دا وزن دیر آئی اکبر دی ماں سفرہ دی تھکی ہوئی آئی گڑڑی سارتے آئی تے جھڑ پئی بلکہ اتنا وزن آئی آمدن چاہی تے سا موک گئے
آفرین مرحبا بھائی ذرا مائک دا آواز کھولے ایکو گھٹا کے مائک کھولے میں دو وین کریں جی میں نوکرہ گھٹ جنہ نہیں سمجھے سنی بھیرا مطلب بیٹھے ہوں میں بھائی مرزا ندیم صاحب سید آدھا میں سنی بھیرا واسطے پڑھتا علی دی دینو شام دے باروں باغ دی آمدن انہیں ملی جی میں کوفہ دی مسجد 19 رمضان دی فجر ویلے علی نو دین سکھاون دی اجرت ملی آئی جے ہارے کر سکو تا آلیہ ندی دے کنارے تے جنین تے پانی دا رنگ تبدیل ہو گیا ایک دعا منگو رات دے اس ویلے رومن والے ایک دعا منگو شالا پردیس کسے نو موت نہ آوے شالا مرد کوئی نہ مرے تیجے چارے قضا موت پردیس ہی ہوئے مرد ہوئے پیا شریف دی دی جنگلے چنا مرے اور ہائے کریں دیا تے روندے نہ تھکن والی قوم قاتلان دا شہر علی جائے سلطان دی دی آفرین مرحبا دیگر دویلا دن لان دے قریب سجاد زخمی سار پھپی دا جھولی اجبا کے آدھے بیٹھن پھپی اے شامیں جیڑے برکے لٹن و کفن قدو دے دین آفرین مرحبا اجرکم اللہ پردیس دا ملک دشمن زمان ہے لاشا لٹن آلے ہیں تو کفن دی کیڑی توقع زخمی جنازے چوبین آئے انہاں تو کفن منگی نہیں انہاں میرے ویران دے لباس ہی لٹن بے کفن ہی چھوڑے ہیں ان پردیس دا معاملہ بابا جی پڑھا بھی روایت تے اس علاقے دے آزاداروں پڑھا بھی ادب دے پردیس جو دل بھی نہ دکھے تے مکان بھی ہو جاوے زین العابدین وقت دے علیان بادشاہ زمانے دے امامن تطہیر دی کنات لگی جنت چو تخت آیا غسل واسطے لکڑی دا تخت ہوندے نا وہ جنت چو آیا آزاداریں تیری جذبات دی بھی قدر ہے مگر میں ہاں امتی میں انجی پڑھ سکتا جنت دا تخت آیا اتے فاتح شام دا جنازہ غسل دیمن والی فضا مدد کرن والیاں ہوا مریم تے آسیہ ہو سکتا ہے کہ نام بزرگاں سنے ہوئے علی پر گھلوان دے عالم دین و گزرین علامہ وزیر حیدر در سے خارج پڑھے ہوئے مجلسہ بڑیاں گھٹ پڑھ دیاں محقق موں وڈے ہیں جھاگ ضلع چگڑ مراجے میرے تو پہلے انہاں ایک گال پڑھی آئی چاچا جی مجلس ختم ہو گئی آئی انہاں کیا علی دی دی دا غسل دیگر شروع ہویا تے رات ڈال گئی واہ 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 مرحبا شالا ماتم نصیب نے اپنے کسے گاہ میں شالا قدا نہ رہو میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا ماں شبیر دی ماتم قبول کرنے بھائی جان پھر میں ساری زندگی سوچ دائی جو اتنی دیر کیوں لگ گئی میں ذاتی مثالہ نال کدی مسائب پڑھیا نہیں مگر جدو میں نے روایت سمجھ آئی جوانہ میں وہ گل ضرور سمجھنا اس سال جنوری دے مہینے چ بھائی جی مرزا ندیم صاحب میرا 26-27 سال دا کزن ملتان دے علاقے حادثے فوت ہویا او دا جنازہ وطن تے لے آئے اسی 5 مردہ سے جنازے نو غسل دے منا لے تے مولا دی قسمیں سانو 5 گھنٹے لگ گئے میں غسل دیندہ رہا اپنے بھائی نو تے میرا ذہن رہا شام غسل دی جا بنی ہوئی ہے ساڑھے شہر امام بارگاہ نکل کے غازی دے علم تلے آکے شام علموں کر کے برار نہیں میں علی دی دین و برسہ دیتا میں آکے بادشاہ دی اجڑی ہوئی بہن آج سمجھ آئیے جو اتنی دیر کیوں لگی آج پتہ لگ گئے جیڑا جنازہ زخمی ہوئے اُتے غسل تے وقت زیادہ لگ دائے زخمی جنازہ تے پردے اندر آئی فضا تو سا ماتم سونا کیتا ہے ذرا اس سے ماتم دے دوران میں نے ایک جواب دے غسل مکمل ہوئے جنازے نو کی ضرورت ہوں دی ہے بولو توڑیاں تھیاں دے پردے میں شاباش ہاں جا پہ لوڑ پوسی غسل دے بعد جنازے نو کی لوڑے کفن تے بات دھی ہوئے بھاویں امیر دی تے بھاویں غریب دی اے پردے چ بیٹھیاں میریاں دیاں بہناں دے حصے دا لفظ دی بھاویں شہنشاہ دی ہوئے بھاویں کسے غریب دی ہوئے دو سوال چاچا پیکیاں دے ضرور کریں دیئے جیندے عید منسی واہ بھائی واہ آفرین مرحبا جتنے تائیں دھی جیندی روے جوانہ عید منسی تے دھی مرونی جنازے نو یہ انتظار ہوندہ ہے پیک کا کفن آوے جنازہ چاہیوے میں بھائی جی انج پڑھدا بھیرا نہ بولدا ہوئے نا بہن نال تے موت آمن لگے پترہ نو آکسی میرا جنازہ رکھ چھڑے متا میرا بھیرا پیک کا کفن لے آوے ہون جے ماتم تے جڑ گئے ہو تا قسمت علی دیاں دی جدا عید لمنی آئی تا کوفے بابا ماری آگیا
جدہ کفن دا ویلا آیا تا پیکا بچے واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا جروگ حقیقت دا بندہ اتنا ہی رو سکتا ہے جتنا روئے ہو بیٹھا کھلوتا اندر باہر کیڑا آزادار ہے جیسا ہائے نہیں کی تھی ہانج نہیں لڑی شام دا جنگل اور پردیش دا معاملہ علی بادشاہ دی تھی 15 رجب ڈھلی ہوئی رات پردے دے اندروں فضا کے سجاد کفان ایک لفظ آکھاں چاہ دعا منگو شاءاللہ دیاں تے آکھا ویلا آوے تا پیک کے وسدے ہومین فضا کے کفن ایک واری تے سجاد چھان پین وقت موڑے تو پرانی عبالا کے اتو رامان دی مٹی چھانڈ کے تے کانڈ پچھو ودا کے پچھ دے کھلے ندادی بان پاؤسی اجڑی دا کفن آفرین مرحبا مرحبا جرکم اللہ جیڑا پھردہ یو کفن اگلا مرحلہ اوکھا ہے مولا دی عزت دی قسم اسے سین دے جنازے دی قسم بابا جی بھائی جان پتہ نہیں ملک کتنی مجلسہ میرے سے اگلے لفظ تے مکمل ہوئی ہیں لفظ میرا نہیں ایک سید داتا کی تو ہے لفظ ہے تے اتھے اس ماحول ہو ہی نہیں سکتا جو اس وقت میں زیادہ پڑھن دی ضرورت پوے 12 سال اپنی ذاکری چ میں پڑھ دا رہا جو عالی واسطے جنت دا پلنگ آیا بھائی جان 2.5-3 سال پہلے شیعہ میانی ملتان میں مجلس پڑی آغا نسیم عباس سرکار دے درجات بلندوں میں وہ ویل چیئر تے روندے بیٹھے ہیں جدہ میں منبر چھوڑے میں پیران تے ہاتھ رکھے انہیں فرمایا بیٹا ایک گل لکھاں میں کہ قبلہ حکم ہونا کہ آج دے بعد جنت دا پلنگ نہیں پڑھنا بزرگ سمجھ جاندے مطلب بچے انو پتہ نہ لگے غلط فہمی ہو ونی جو علی دی دھی آئی حسن جائے امیر برادی بہن آئی جعفر تیار دی نو آئی کوئی سونے چاندی دا قیمتی پلنگ آئے ہو سی جس فجر تو ہانتا ہی آئے میں کی تھی آگا جی فرمایا میں سید زامنہ میرا نام ہے کہ پورے ملک اس پردر میں کوئی پلنگ نائی 18 بیراما دی بہن جعفر تیار دی نو علی دی دی دا جنازہ چامن آستے شام دے جنگل جو سجاد 4 لکڑیاں لے آیا دو اس رکھتے رکھے دو اس رکھتے رکھے اتے زخمی جنازہ چلو ایک لفظ گھاٹ پڑھنا پڑھ چھوڑا مجلس میری مکمل ہوگی کوین پڑھنے ذرا میرے نال تھوڑا جیا سفر ہور کرو رات دے اس ویلے میری سوچ تو سونے تو سکوکا ماریاں ہائے کی تھی اگلا مرلہ ہوندہ ہے جنازہ پڑھامن اس 27 چک دی آبادی ہے چاجت دی رات لے اعلانوں میں جو شہر دی نکرے چھے ایک غریب رندائی تھے وہ مر گئی ہے تے اس دا پڑھینا ہے جنازہ بھائی جان جدہ کچھ نہ لگتا اسی ہوئی آکسی آوی یار جدہ نال کوئی جھگڑا اسی ہوئی آکسی تو رو جیندے نال جھگڑے ہوندر آؤ دے گھر مکان نہ ہی دیتی تے جنازہ تے پڑھا بھی ہے میں اس دے جنازے دی گل پہ کردہ جندے 18 بھرا جیڑی علی دی شاباش مرحبا مرحبا جروکم اللہ جیڑی علی جے سلطان دی جدہ جنازہ پڑھنائی تا پڑھامن اللہ ایک سجاد تے پڑھن والا اکلا باکر واہ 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 مرحبا ماں شبیر دی کو کا منظور کرنے میں ندیم راضی ہوں سیدادہ راضی ہوں ہونے کو این پڑھا تے سلام کر کے ٹور جاما جنازہ پڑھی گیا ایک سوال دا جواب دیو مجلس میرے حصے دی قدوں دی مکمل ہو گئی مولا جان دین میں کسے وجہ تو ممبر تے ہاں نہیں تو سارے رولے ہمیں قدوں دا سلام کر کے ٹور جاندہ جنازہ کتنے بندے چاندن 4 مرد پھر شریعت حکم ہے اور جنازہ چاڑنا لیں بیمار کوئی نہ ہوئے جی نوکری جو ہے نماز جو ہے 1000 لوگوں جی میں بسم اللہ کرنا 4 مردوں میں چاڑنا لیں بیمار کوئی نہ ہوئے اتھے ٹور کے اشارے 4 آئے ایک قتل ہو گئی واہ بھائی واہ مر نہیں گئی جمعنا ہو قتل ہو گئی شاہ میں چلی دی پیچھے بچ گئے ترائے تے میں اگے 10 گیا تینوں اپنے اپنے موسم دے بڑھڑے تے ضعیف جتنے سیاد و مجلس تکلیف آج تین کدی نہیں دی تھی آج 27 چاہ کے رات لے روندی اکھنال منت پہ کردہ ذرا سیاد ہاتھ کھڑا کرو
سید ہو جی جتھے کوئی سید ہے ہاتھ کھڑا کرو اللہ تھوڑا بھلا کرے امتیاں نو بھول بھی جاوے سید کدے نہ بولنا اول تا امتیاں تے واجب نہیں تا سیداں تے اوجب روز ایک دفعہ منہ کیتا کرو شامل اپنی دادی دا سلام کر کے وقت زنجبار دی ملکہ دا شکریہ ادا کیتا کرو سیدہ دیاں نسلہ ممنون نلی دیاں دے پردے بڑی رہی جدا پردہ کربلا لے گیا بلکہ انجا کھاں جدا امیری والا پردہ کربلا جھان گیا نا جھانن والا برکہ بن گئی جناب فضا جے ہائے ہون تک ننے کیتی تا اس وڈا میرے کو لفظ کوئی نہیں سجاد دی اکھاں جو خون دا چاچا سمندر لڑیا فضا سامنے آکے گلے چپائیں پا کے آدھی ڈھیر جو رومن لگ گیا ایو پہ سچیندہ ہے کون چویسی ہاں دادی اے کوئی بے وارث ہے آج جنازہ چمامن آلا کوئی نہیں فضا گلے چپائیں پا کے آدھی رو نہیں تے اتنا دا سراندی پیو پتر چالس ہو اللہ مان مرحبا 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 ایج بڑھدیاں نے مجلسہ کربلا میں بسم اللہ کرا سراندی پیو پتر چال ہو گیا ہاں دادی وقت روندہ کیوں ہے اس پلنگ دے دو پچھلے پاوے جانا میں تھکی ہوئی ضعیفہ پلنگ تے سارے ہمیں یاد ہے نا کیوں رومن والے جانی یاد ہے کی ہو جے پلنگ آئی سراندی پیو پتر مل کے بڑا مشکل چاہیا توڑے بڑھڑی آئی توڑے سفران دی مکی ہوئی آئی پچھلے دومیں پاوے کلیاں کم دے ہتھاں تے بلند کیتے جنازہ اٹھے تو پھر گھاری چوبینہ دی آواز آن دی دستور ہے فضا سجے کھبے ڈٹھا ہے جو رومن آلے کوئی نہیں جنازہ چاہیوی آن دی ہے جی چاچا میں نوکرہ میں پھر آکے فضا رو رو کے آدھی ہے اتنی غربت نہ کوئی چمامن والا نہ کوئی رومن والا آدھی وقت گھبرا نہیں ماں جو سدیں دی ہیں آج میں تیرے جنازے تے ایج رواں جی میں تیری اپنی ماں ہوندی تے بین کرے پہلے قدم تے فضا بین کی تے مدینے مرے آپ کا کفن ہویا پھرا جنازہ چھنیا تم کوئی بے وارث ہیں تیرے قطار جو حسین حسن حنفیات عباس جے بھرائن وات اگلے قدم تے فضانو کوئی وسدہ ویلا جوانو یاد ہے آدھی علی دی مدینے وسدی ہے تو اکبر جھولی چپال دی ہے ایک دن اکبر تو آڈی جھولی سارا کیا گیا مسجد چو سنیا دادی دا جنازہ ادھی رات لے اٹھے آئی اما جدا تسا ٹرنے تسا ضعیف ہونے میں اکبر جوان ہونے جدا تسا ٹرسو میں وعدہ کرنا ادھی راتی جنازہ چوے سا مادنال کبار بڑے سا اے جوانہ اکبر دا نام آئے سجاد دے قدم روک گئے کربلا لے پاسے منہ کر کیا دن جلدی آما جنگالے چمار گئی آفرین مرحبا اجرکم اللہ انبا جماعت ہوں گی بھائی اسری نماز میں بسم اللہ کرا امام دا چاچا سادائی فوراً ہوا پیغام کربلا پہنچایا حسین تائیں آواز آئی جو آلیہ ٹور گئی بھائی جان آدھی بھائی والدی موت سنی بھرا دی کبر شاہ کوئی زوار گواہی دے ہو جیڑے نے گئے ہو اپنے واسطے جولی پھیلاؤ حسین دے پیریں سنتا پی آئی نانے دی شکل آلا اکبر دے نام دا پیغام آئی حسین اپنا ہاتھ اکبر دے سینے تے رکھی آئے تے چوم چوم کے کھڑے آدھے نٹھی چھوڑ مزار تے شام ونا میرے نانے دی تصویر ماں مر گئی اللہ مان آفرین جی آدن ماں مر گئی جیو بے یار دھیاں دے پردے انہیں بھائی اور رات دے اس ویلے ماتم جی چاچا میں لاؤ کر بے کے مکان دے ہو بزرگو جتنی جو وہ حکم دے ہو رونا بے کے میں پڑھ در آدن ماں مر گئی پردیس دے ویچو اجڑی دا بدا رمونیرے کھڑا حقلا دے دائی شام دا باہروں رات روانوا لاویرے لوگوں کوئی نہیں میات
نے نریم بھائی تھائیں ممبر پاک چھوڑ گیا ہوندہ مگر آج عزیز حکم دیتا ہی میں بزرگاں دے سے دے کوین پڑھنے ہون کرو سوال میرے تے ماتم کرنا لے جوان سجاد جو ساتھ مارے کوئی وارث آیا ماں دی جھولی تو ذکر سنن لگے ہو جا آواز مکی نائی یا حالے جوین آئے فضلتی جنازہ من چوا فضلتی کون ضعیفہ نو دی صدنا لا آواز آئی مدینے چو محمد آگیا وات میں آئے فضا بین ہٹ جا میں چندہ میں نجا فچوں علی آگیا وات میں آئے نانا تے بابا ذرا دویں پاوے من چواؤ میں بین دے ادھار لہاونے میں حسن آگیا علی آدن کیڑے ادھار حسن آدن میرے جنازے چتیر چھکیں دی رہی آئی واہ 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 مرحبا اجرکم اللہ میرا کفن حوصلے نال میرا پتر جوانی مانے حوصلے نال تیری حیاتی ہوئے بڑے حوصلے نال میرے جنازے چتیر چھکیں دی رہی میرا کفن سرخائی مندوجہ کفن پوین دی رہی اقرائے سجن آئین بھائی جان نہ میت کمبے نہ روان دی آواز آئیے اگلا وینی ہو دی آئے جو جنازے چو وین شروع ہوئے تے علی دی تھی آکھے ایک واری میرا جنازہ رکھسا کرو سوال اگلا من اللہ کون آئی آلے آلے وین پیان دے جڑے پہلے آئے نو امید آئے نو میں کربلا دا غریب آگیا میں نے ایک واری بین دا مو واہ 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 مرحبا ماتم نصیبوں نے بھائی شادہ ماں شبیر دی راضی ہوئی جوانی مانے میرے الویج تے میں صدر پڑا اور شریفوں لفظ حسین آئے باندھ کفان دے ترٹن لگ گئے زخمیات باہر آئے نا دیئے سجاد ذرا جنازہ زمین تے رکھوا جنازہ زمین تے آئے آلیا دیئے حسین باقی سجن بے شک میرا منہ کھن تو میرے پیران دیا تلیاں ویگ میں نانا میل بزارہ چٹر دی رہی واہ بھائی واہ ماں شبیر دی کوکا منظور کرنے ختم ہو گئی حصے دی نماز اتنا ہی پڑھنا ہی بھائی جان راضی ہو بالکل نتیجے تھی آگے آخری 2 منٹ تو آڑے حصے دا جنا سینے تے ہاتھ مارنا ہے انہاں دے حصے دا ایک وینا جے میں پڑھنا ہے اتنے تائی میرے نال سفر کرنا ہو شریفہ سجنہ دے رہن آگ کے مکان دے رہن جدہ کربلا مدینہ نجف والے جوانہ ہو سجدہ ہو غیر سجدہ ہو سارے جنازے دے آسے پاسے اکٹھے مہنہ اس لے آلیا ان نگاہ بمائیے جی میں کہنو تلاش بھائی کریں دی ہوئے سجادہ دے نماؤ جوڑی آئیے یو اکبر آیا بیٹھائی اے بابا حسین مدینے آلے ویر آئے بیٹھے نہیں تو سکین تلاش بھائی کریں دی ہو کفن چوچاروں کی آدھیے رو کیوں نہیں آیا سن موت میری ماں مل بنی اللہ مرحبا مرحبا اجرکم من اللہ اجرکم من اللہ آخری منٹ ایک نوکری دا ویرون راضی رمے ماں شبیر دی راضی ہوئے راضی جی آدھے نو کیوں نہیں آیا سن موت میری ماں مل بنی نندلالے یا کہنے سدسیا رات دے اس وقت پورے دن دی عبادت دے بعد جوان توڑے اسے دا کوین پڑھا دینا دا ماتم تے دل لے بھائی جان اتنا رومنا موجزے تو کم نہیں اتنا آزاد آرہاں دا ماتم کسے موجزے تو گھٹ نہیں اچھا دن یا کہنے سے دسیا او یار رنج رہن دائے اللہ راسن بین دے نالے آواز آیا میں آگیا ہاں لاج پال دی لاج پالے تو آڈا میں بھی میات اللہ مان اللہ مان اللہ مان مرحبا جوانو راضی رمنا بھائی نیاز حسین را میرے بدے ہاتھ وکھنا تے ایک وین بزرگاں دے اسے دپڑا چاہ جیڑے لکھ کے بزرگ لا کر قبریں سے ٹور گئے جنازہ دوبارہ چمامن دی تیاری پئی ہوندی آئی یا کائنات دا مشکل کشا علی یگا ودل رات روندے جی شالا جوانی نصیب ہو بھی وین کر کرو آدھن یا کہنے سے دسیا او یا رنج رہن گئے اللہ راسن میں نندے نالے آواز آیا میں آگیا ہاں لاج پال
جی لاج پالے توڑا میں بھی میت او چواں ہاو دے بازو ہوں دے نالے میرے ہاتھ جو کوئی نہیں علمان ماں شبیر دی کوکا منظور کرنے بھائی میں صدقے ہو جاؤں سلام کر کے چھئی جا رہی آئی مگر ممبر پاک تے وعدہ کر بیٹھا ایک وین اور پڑھتا علی فرمائے ذرا جنازہ زمین تے رکھو ماتم دے دل ہے جی پڑھا ستا جنازہ دوبارہ زمین تے رکھے علی عبدال سجاد جنازے کا مالک تو تو ہے پر جے تیری اجازت ہوئے کہ آج نام بولن علی دینال علی کوئی گال کرے جا سجاد ماتم کر کے آدن دادا بسم اللہ عزت آلے ہوں سلس علی اگم دین اپنے ہتھا نال علی دید چہرے تو کفن لڑ ہٹائے زخمی شرط ید اللہ والا ہاتھ رکھ کے علی پہ آدن بابا کوئی گال پوچھنا ہے علی آدن بابا حکام علی رو رو کے کھڑے آدن تیرے غازی ویر دی زندگی فلک نے بیکھیا سایہ نہیں تیرے کرو ماتم زندگی دا پتہ نہیں فلک نے بیکھیا سایہ نہیں میں سکدہ تریا دنیا تو کہیں میرے نالے لایا نہیں کیویں بولیے نالے شرابی کیویں بولیے نالے شرابی کیویں بولیے علی پیا دن رہی ہے رول دی وچ بازاران دے اچھا ہوا پڑھا جی بسم اللہ کران دید زہر تے پیار کر کے علی سوال کیتا ہے ویر دی زندگی وچ تیرا فلک نے میں سکدہ دنیا تو میرے نالی علایا کیویں بولیے نال شرابی دے اچھا زندگی دا پتہ نہیں زندگی دا ہاتھ بدی کھلا اگلا مین پڑھدا پترہ نہیں حیاتی ابھی اگلا مین پڑھدا وہ میں صدقے ہو جوان میرا لال ہاتھ نہیں بن رہے میں ممبر چھوڑ کے جا رہی آئی کدی ہٹیا نہیں آج ویر ہٹا جائے تے آزادار ہاتھ چپت دینے ایک گال تک کیتی ہے پیو تے پتر کا ہی گال ماں نال کیتی ہے یا کوئی نہ اور شریفہ ہو جدہ کبر دینا اللہ آئین جنازہ لہین دے پیان تے سجاد جھکین پھوپی دے سارا لزخم چم کے پیا دین رہی ہے آج تیری منت کریں دا جنگل وچ دفن آج پہ کے بس دے ہونی آج پہ کے بس دے ہونی مومنین تشریف رکھیں سردار وسیم عباس بلوچ صاحب باہر تشریف لے آئے ہیں وہ سٹیج پہ آ رہے ہیں مومنین آپ تشریف رکھیں مومنین تشریف رکھیں سردار صاحب سٹیج پر تشریف لا چکے ہیں بر محمد آل محمد صلوات مومنین اب میں کوئی بھی وقت ضائع کیے ہوئے دعوت خطاب دے رہا ہوں سردار وسیم عباس بلوچ صاحب سے کہ وہ آخری مکان شبیہ ذوالجناح کی